نہیں کوئی اوقات او گنہار دی جہو جیوی ہاں میں ہاں سرکار دی نہیں کوئی اوقات او گنہار دی جہو جیوی ہاں میں ہاں سرکار دی کیوں پھرا میں منگتیاں تو منگ دی کیوں پھرا میں منگتیاں تو منگ دی میں تے منگتی ہاں خدا دے یار دی میں تے منگتی ہاں خدا دے یار دی میں تے منگتی ہاں خدا دے یار دی جہو جیوی ہاں میں سرکار دی منگتیاں وچ ہے کھڑا جبریل وی منگتیاں وچ ہے کھڑا جبریل وی شان ویکھو سوہنے دے دربار دی شان ویکھو سوہنے دے دربار دی نہیں کوئی اوقات او گنہار دی جہو جیوی ہاں میں ہاں سرکار